فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، اے پیغمبر امام کائنات جناب محمد تو صلی اللہ علیہ وآلہ وسلم کائنات دے لوگاں نو اے پیغام سنا دیو، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، میں صرف مغرب واسطے نہیں، صرف اہل شمال واسطے نہیں، صرف اہل مشرق واسطے نہیں، صرف عراق والیاں واسطے نہیں، صرف ایران والیاں واسطے نہیں، میں اللہ ذوالجلال دا پیغمبر ساری کائنات واسطے رسول بن کے آیا، ساری کائنات دا امام بن کے آیا، ساری کائنات دا ہادی و رہنما بن کے آیا، میں پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذوالجلال نے ساری کائنات واسطے رسالت دا تاج پہنا دیتا ہے، اور میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا میرے آن تو بعد اگر کسی یہودی تک میری نبوت دا پیغام پہنچے ہے، اگر کسی عیسائی تک میری نبوت دا پیغام پہنچے ہے، میری نبوت دا پیغام پہنچن تو بعد، میری رسالت دا پیغام پہنچن تو بعد اگر یہود و نصارا میرے تے ایمان نہیں لے کے آن گے تے جہنم دا ایندھن بن جان گے۔ آئیے قرآن پاک دے دوسرے مقام تے غور کیجئے، فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا، اللہ ذوالجلال والاکرام نے میرے پیغمبر دی رسالت عامہ نو بیان فرمایا میرے پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی تانوں پوری کائنات واسطے بشیر بنایا، نذیر بنایا، پوری کائنات واسطے خوشخبریاں دین والا، اللہ دے عذاب تو ڈران والا بنا کے مبعوث فرمایا۔ حضرات میرے پیغمبر دی شان کی ہے، میرے نبی دا مقام کی ہے۔ آئیے صحیح المسلم دی روایت پیش کرنا چاہنا، اللہ ذوالجلال دے پاک پیغمبر امام کائنات علیہ السلام نے فرمایا انی لأعرف حجرا بمکہ کان یسلم علی قبل ان یبعث انی لأعرفہ الآن۔ کائنات دے لوگو اللہ ذوالجلال نے حلے مینوں نبوت عطا نہیں سی فرمائی، مینوں نبوت ملن تو پہلے مکے دے پتھر مینوں سلام کریا کردے سن، مکے دے پتھر میرے پیغمبر نو پہچان دے سن، مکے دے پتھر میرے پیغمبر نو سلام کریا کردے سن۔ نبی پاک فرماندے نے اج بھی میں اس پتھر نو جاننا جڑا پتھر مینوں نبوت ملن تو پہلے سلام کریا کردا سی۔ حضرات میں اس پیغمبر دی عظمت مقام تو قربان جاواں جس پیغمبر نو کائنات دے پتھر بھی سلام پیش کردے نے، میں اللہ ذوالجلال دی قسم اس پیغمبر نو سلام پیش کیوں نہ کراں جس پیغمبر نو کائنات دے ذرات بھی سلام کردے نے، جس پیغمبر نو کائنات دے پہاڑ بھی سلام کردے نے، جس پیغمبر نو کائنات دے درخت بھی سلام کردے نے۔ اور میرے پیغمبر دا مقام کی ہے، عزت کی ہے، شرف کی ہے، شان کی ہے، میرے پیغمبر دی عظمت کی ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، آپ دا پروانہ سیدنا ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ فرماتے نے اسی نبی پاک دے کولو سوال کیتا آقا سونیا کیف علمت انی انک نبی، آقا سونیا تانوں کیویں پتہ چلیا کہ تسی اللہ پاک دے سچے نبی ہو، تانوں کیویں پتہ چلیا کہ اللہ پاک دے تسی رسول ہو؟ نبی پاک علیہ السلام فرماندے نے جب تک آسمان تو اللہ پاک نے مینوں آگاہی نہیں دے دیتی اونی دیر تک تے میرے علم اندر بھی نہیں سی، اونی دیر تک تے مینوں بھی پتہ نہیں سی۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اس طرح میں وادی بطحا اندر مکے اندر موجود سا، آسمان تو دو آن والے فرشتے تشریف لے کے آئے، انہاں دے وچوں اے دوویں آ کے میرے قریب بیٹھ جاندے نے، انہاں دے وچوں ایک دوسرے
دوسرے نو سوال کردا ہے کیا اے وہی پیغمبر ہے جس پیغمبر دی طرف اللہ ذوالجلال نے سانو بھیجیا ہے؟ دوسرا کہنے لگا ہاں ہاں اے وہی پیغمبر ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے انہاں دے وچوں ایک کہنے لگا یار پیغمبر علیہ السلام نو ترازو دے ایک پلڑے اندر رکھ دیتا جائے تے نبی پاک علیہ السلام دا وزن ایک بندے دے نال کیتا جائے، ترازو دے دوسرے پلڑے اندر ایک بندے نو بٹھا کے وزن کیتا جائے۔ نبی پاک فرماندے نے میرا وزن زیادہ سی، پھر انہوں نے آکھیا چلو 10 بندیاں نال وزن کیتا جائے، میرا وزن پھر بھی زیادہ سی، 100 بندیاں نال وزن کیتا گیا، میرے پیغمبر دا وزن پھر بھی زیادہ ہے، 1000 بندے نال وزن کیتا گیا، میرے پیغمبر دا وزن پھر بھی زیادہ ہے۔ دوسرا کہنے لگا یار کیدا وزن کرنا ہے تے کیدے نال پیا وزن کرنا ہے؟ ایک پلڑے اندر امام کائنات نو رکھ دیتا جائے، دوسرے پلڑے اندر ساری کائنات بھی رکھ دیتی جائے، ساری کائنات مل کے محمد مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکتی۔ اے مقام اے شان اے رفت اے عظمت اللہ ذوالجلال نے میرے پیغمبر نو عطا فرمائیے، ساری کائنات بھی مل جائے، کائنات دے بڑے بڑے صلحاء، بڑے بڑے اتقیاء، بڑے بڑے علماء، بڑے بڑے اتقیاء مل جان، بڑے بڑے سردار مل جان، کائنات دے بڑے بڑے مالدار مل جان، کائنات دے سارے علماء مل جان، پوری کائنات بھی مل کے میرے پیغمبر دی عظمت شان دا مقابلہ نہیں کر سکتے۔